نام اللہ دا ذکر زبان کر لے، دشمن پرے نہ رہن تے پھر آکھیں اللہ پاک دے نام دی ڈیل بیڑی، تیری بیڑی نہ ترے تے پھر آکھیں سکے آس امیداں دے باغ تیرے، حافظ ہرے نہ ہون تے پھر آکھیں پڑھ پاک درود دعا منگی اللہ پوری نہ کرے تے پھر آکھیں صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج ہر انسان دے دل دے اندر ایک خواہش ہے کہ میں رب کولوں جنت لینی ہے، چاہے کوئی گنہگار ہے، چاہے کوئی تہجداں پڑھن والا ہے، چاہے کوئی ہر سال بیت اللہ دا حج کرن والا ہے، ہر انسان دے ہر مرد ہر عورت ہر بچے دے دل دی خواہش ہے کہ مرن تو بعد رب کولوں جنت لینی ہے۔ آؤ میں نبی پاک علیہ السلام دے دسے ہوئے فرمان دے مطابق، آپ سرکار دی حدیث دے مطابق نبی پاک نے 4 گلاں دسیاں، اگر انہاں تے عمل کر لواں گے اللہ تعالیٰ سانو جنت الفردوس دا مالک بنا دے گا۔ انہاں دے اندروں میں انتہائی مختصر وقت دے اندر ایک گل ذکر کر کے اپنی بات میں مکمل کراں گا۔ نبی پاک ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ سرکار اللہ پاک دے حکم دے نال نبی پاک آپ سرکار نو اللہ پاک نے آرڈر فرمایا اے میرے پیغمبر ایتھوں ہجرت کر کے یسرب والے چلے جاؤ، جیڑا ایس ٹائم مدینہ پاک اندہ پہلا نام یسرب سے، یسرب دا مانا بیماریاں والا شہر، لیکن جدو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے قدم لگے، اللہ پاک نے بیماریاں ختم کر کے اللہ پاک نے مدینہ الرسول بنا دیتا، اللہ پاک نے امن والا شہر بنا دیتا۔ اس طرح کر کے نبی پاک مکہ پاک دے اندر نبی پاک بیت اللہ دے کول آئے، آپ سرکار مدینہ پاک دے اندر جان تو پہلا آپ سرکار مکہ پاک دے اندر بیت اللہ دے کول آکے نبی پاک فرماندے نے اے بیت اللہ تینو چھڑن تے دل نہیں کردہ سی، لیکن تیرے رہن والے ایتھے رہن نہیں دین دے۔ اس طرح میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک ٹوٹا جیا دل لے کے نبی پاک پیچھا مڑے تے بابا جی بڑی پیاری گل کر دینے آندے نے مڑ مڑ پہ ویکھن نالے اے ہنجوں نے کیریاں، مڑ مڑ پہ ویکھن نالے اے ہنجوں نے کیریاں، اللہ نے چک لیاں اوتھو رزق دیاں ٹیریاں، او کرساں نہ کرساں بیت اللہ پھر زیارتاں تیریاں، اللہ نو معلوم سب بات تقدیر دی، جوک مدینے والے احمد منیر دی۔ اس طرح چھوٹیاں چھوٹیاں انصاراں دیاں بچیاں آپ
سرکار دے اگو استقبال واسطے کھڑیاں نالے اپنی زبان حال دے نالوں اے شیر پڑھ دیاں پیاں نے آندیاں نے طالع البدر علینا من ثنایت الوداع وجب الشکر علینا مادا للہ دائی اندہ ترجمہ آندیاں نے اساں کڑیاں ہاں قوم انصار دیاں جند جان نبی اتوار دیاں اساں کڑیاں ہاں قوم انصار دیاں اے جند جان نبی اتوار دیاں اج آیا اے پیر حقانی نی مائی آمینہ دا دل جانی نی او جبرائیل جندہ دربانی نی اسانو کر اس سرکار دیاں نالے ایک اور بھی گل کی تھی آندیاں نے اللہ رحمت آمی برسائے نی نبی شہر مدینے آئے نی او سکے بوٹے ہرے ہو آئے نی بونداں ڈگیاں نے عجب کرام دیاں اساں کڑیاں ہاں قوم انصار دیاں جند جان نبی اتوار دیاں صدقے جاواں نبی پاک علیہ السلام آپ سرکار مدینے تشریف لے کے آئے تھے اس حدیث دے راوی سیدنا حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اے حدیث بیان کر دینے آپ سرکار نے اس طرح سامنے مدینے والیاں نو مخاطب کیتا آپ سرکار دے سامنے اس طرح یہودی بھی موجود سن آپ سرکار دے سامنے نبی پاک دے صحابہ بھی موجود سن آپ سرکار دے سامنے اس طرح سارے انو مخاطب ہو کے نبی پاک فرماندے نے یا ایوہن الناس افشو السلام اے مدینے دیو باسیو سلام نو عام کر دیو آپس دے اندر السلام علیکم بلایا کرو چل دے پھر دے السلام علیکم بلایا کرو کسے نو جان دے ہو وہ انہوں بھی السلام علیکم کسے نو نا جان دے ہو وہ انہوں بھی السلام علیکم بزاران دے اندر جاؤ تے السلام علیکم مسجد دے اندر آؤ تے السلام علیکم نبی پاک علیہ السلام دے اس فرمان تے عمل کر کے صحابہ اکرام نے کس طرح وکھایا صدقے جاواں نبی پاک دے دو صحابی راہ دے اندر سفر کر رہے ہوں دے راہ دے اندر کوئی رکاوٹ والی شے آ جاندی ایک سجی سیڑ تو گزردا ایک کھبی سیڑ تو گزر جاندا اس تو بعد جرو آپس دے اندر ملتے تے السلام علیکم آکھیا کر دے سن نبی پاک ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام آپ سرکار مسجد نبوی دی اندر تشریف فرما سن آپ سرکار دے کول ایک آن والا آیا آکے کہندہ اے اللہ دے نبی جی السلام علیکم آپ سرکار نے ان دے سلام دا جواب دیتا آپ سرکار فرماندے نے آجا بیٹھ جا اللہ پاک نے تینو 10 نیکیاں عطا کر دیتیاں نے تھوڑی دیر ہور گزرن تو بعد نبی پاک دے کول ایک ہور آن والا آیا آکے کہندے حضرت السلام علیکم ورحمت اللہ آپ سرکار نے ان دے بھی سلام دا جواب دیتا آپ سرکار فرماندے نے آج جا بیٹھ جا اللہ پاک نے تیرے نامہ عمال دے اندر 20 نیکیاں لکھ چھڑیاں نے وہ تھوڑی دیر ہور گزرن تو بعد نبی پاک دے کول ایک ہور آن والا آیا آکے کہندے حضرت السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آپ سرکار نے ان دے بھی سلام دا جواب دیتا آپ سرکار فرماندے نے آجا بیٹھ جا اللہ پاک نے تینو 3 نیکیاں عطا کر چھڑیاں نے ایتھو اے ثابت ہوندہ ہے کہ بندہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آکھن دے نال اللہ پاک نامہ عمال دے اندر 3
نیکیاں لکھ چھڑتے نے او معاشر دا میدان ہوئے گا کل قیامت والے دن بندہ ایک نیکی واسطے اپنے باپ کو جائے گا آکھے گا ابا جان میں توڑے نال محبت کرن والا تسی میرے نال محبت کر دے سو اللہ دی اللہ دے دربار دے اندر میری ایک نیکی کٹ گئی ہے اللہ پاک نے فرمایا ایک نیکی جا کے لب کے لیا تے باپ کہے گا اے بیٹے بے شک دنیا تے محبتہ سن پیار سن عقیدت سی محبت سی لیکن آج میری نیکی کٹ گئی تے میں کندے کو لواں گا اے بندہ اپنی ماں دے کول جائے گا آکھے گا اماں جان دنیا تے بڑیاں محبتہ کر دے سو آج ایک نیکی کٹ گئی مینوں ایک نیکی تے دے چھڈو اے ماں بھی نیکی دین تو انکار کر دے گی اللہ پاک نے موقع دیتا ہے ٹائم دیتا ہے راہ جاندیاں نو مسجد دے اندر آندیاں نو بازاراں دے اندر جا رہے ہو اوتھے کہو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ پاک 3 نیکیاں نامہ اعمال دے اندر لکھ چھڑے گا اللہ پاک 3 نیکیاں دا اضافہ کر چھڑے گا حضرت صاحب کئی بندے ایسے بھی موجود اس دنیا دے اندر شکانی صاحب حضرون صاحب میرے والے توجہ کئی بندے نوی موٹر سائیکل تے بہ کے یا کار تے گڈی تے بہ کے اپنے آپ چوں اننے باہر ہوندے نے او کسے مسلمان نو سلام لینا بھی گوارا نہیں کرتے اپنی آکڑ دے اندر اپنے تکبر دے اندر آ کے کسے مسلمان ماڑے مسلمان دے نال سلام لینا گوارا نہیں کرتے حضرت جی ایویں نہ کریا کر بلکہ اے ویکھیا کر او ماڑے والے نہ ویکھی او غریب والے نہ ویکھی او ریڑی لاون والے نہ ویکھی بلکہ اے ویکھی جن نے حکم دیندا ہے ان دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم جن نے حکم دیندا ہے او تے ہے سونا نبی جن دے ورگا رب نے پوری کائنات دے اندر رب نے 14 طبقہ دے اندر اللہ پاک نے بنایا ہی کوئی نہیں دعا کرو اللہ پاک سانوں بھی زیادہ تو زیادہ السلام علیکم آکھن دی توفیق عطا فرمائے جو سنے اللہ پاک پہلا مینوں پھر تہانوں اللہ پاک اس سے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ